اس دما سے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولی کا حجت ابن حسن صلوات کو ولی ہم حافظ ما قائد منا سے مدر میں ہے تب تسکن یا رب محمد و آل مجلس مر مارے کئی مجلس دا کو منظور دے مقبول فرما جنی سال ثواب دی مجلس مرون دے زیاد بلا فرما امام زمانہ دے ظہور تجلی فرما اللهم صلی علی محمد و آل محمد صلوات بابا دے بلند اللهم صلی علی محمد و آل محمد کوئی چاچا جدی لمبی چوڑی مجلس نہیں بھائی جوید باب فیض الرحمان شاہ صاحب کی مہربانی نال میں ہارے رو گیا میں ممبر تے کھڑا میں بیلے وچ پڑھنی 47 چاکی چ تے اوندا 7-8واں فون آندا پے بھائی میرے کول جے اکو ذاکر ہے جڑا پڑھدا کھڑے تے اوندے بعد پڑھن والا کوئی نہیں میں کہ چلو بھائی تے میں حاضری چلا ماں میرے جو گھر ہے تے بانی آن دی میں منت کی تے میں تھوڑا جنا پڑھنے ہو جو میں اگا مجھے سانچ پڑھنی ہن ہے دا تھوڑا جنا پڑھ گنا صلوات بابا دے بلند اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اونچی صلوات الحمد للہ رب العالمین والصلاۃ والسلام علی من کان نبی آدم بین الماء والدین نار حیدری آدبی آئی بولنا نہیں بھائی کان ناب کے چاچا جدی سمجھائی ونجا کیڑے ٹائم دی روپائی بے پڑھدا دشمن علی والا نے میٹنگ بنائی ایک بندے نو آدن تو مروان آدھے میں کیوں برا دن کوڑا مروان تو مروے سی تینو چاک کے کھینوے سو مولا کول علی پرسی جی دے دا جنالا جنا علی مولا جنالا پڑھ گن سی تے کو آپ سوٹی کرو توٹی کرو می نعوذ باللہ ملاک کرے سو تھوڑی پیاری تے سونی توجہ دی قسمی بھائی دوار غلام علی ملنگ کوڑا مر گیا کوڑا رواں لگے تے کوڑا جنازا جایا کوڑا مر گیا کوڑے رواں لگے تے کوڑا جنازا جایا گھنائن میرے مولا کول یا علی مر گئی دا جنازا پڑھو چاچا جدی اسے لے میں دے مولا پوچھو سی دا کوئی وارس دا پیو جناب سلمان آکھو سی یا علی جڑا تے کو ادما منا کڑے دا کوئی ہیک پیو ہے کاجے تا کرو یا علی دا پیو سفید ریش آدمی اگے آیا میں وارس میرے امام پوچھا کے لگ دئی آدھے پوت میرا امام آدھے پیارا ناوی اللہ بس دے رہا آدھے یا علی پیارا دہا مگر مر جو گئے میرا امام آدھے میں کو سنان میں آمنا میں علیہ میں پیا پوچھ دا پیارا ناوی یا علی پیارا دہا مگر مر جو گئے تھوڑی توجہ دی قسم جدا بار بار کھنے مر گئے میرا امام آدھے مر گئے اللہ اکبر میرے مولا پڑا جنالا علی مولا جنالا پڑھ کے ٹورا انا کھنگورے مارے بھائی غلام علی اٹھیو مری گھر جلوں جدا انا کھنگورے مارے اٹھیو مری گھر جلوں جیویں جناب سلیمان کھڑا انہ دے پاسے دے کیا دے ای بولنا نہیں بھائی کان ناپ کے اللہ بہت دے رہا تیلا سارا دور بلائیا ایندا فیصلہ ہو گیا ہے نس گھر ونجنائی کو قبرستان پہنچائیا آ گیا جان شاہ کو ہوئی ہوئی جے بھی پیر میرے دے
ناگ مائی میں پیر جنا پر دیسی کسے ہو کفان. اچھا اچھا کلام سے اللہ بہت رہو بہت سونا بیٹھے سن دو میں پیر جنا پر دیسی کسے ہو کفان. اتنا پڑھنا ہے جڑے میں پڑھ کے دے بسم اللہ. چاچا آ گئے مگر تو صحت لے گئے مگر تو عمر دراز فرماوے. دیکھو میرے پاس ہے حالبیاں زندان زندان دے در تے رات رو گے منبر تے کھڑا ہوں میں تو باند شروع تھی کہ بابو فائشہ دعا کرے سی سیدی مولا ذاکر سید علی رضا شاہ زندان زندان دے دے در تے رات رو گے کھڑا آدے پیر سجا دے رو کے کھڑا دے میری مر گئی ہے بھین. اللہ جی میں نوکر ہوں میں نوکر ہوں میں ورزہ پڑھتا ہوں میں نوکر ہوں میں ورزہ پڑھتا ہوں زندان زندان دے دے در تے رات رو گے کھڑا آدھے پیر سجا دے رو کے کھڑا دے میری ٹور گئی ہے بھی. تو زیادہ مسائل میں کیا پڑھا میں نوکر ہاں آدھے میری ٹر گئی ہے زندہ ندے بیچ کھڑا منگدا امداد آدھے ہور کوئی شے نہیں منگدا آدھے میں چاول میا میا تو چھا معصوم دا تے کرو ہاتھ میرے میں نو کراں بابا تیری چٹی ڈاڑی چاچا غلام شبیر میں ول زبردا میں نو کراں زندان زندان دے در تے رات رو گے کھڑا آدھے پیر سجا دے رو کے کھڑا دے میری ٹر گئی ہے بھین. اللہ تو بس دے رہو بھائی زندہ ندے وچ کھڑا مگدا اے مداد آگے میں چاوڑے میا تم سمانا کرو ہاتھ میرے آزاد آدھے کری جتنے ظلم نہ میں اوف کرسا ات بھین دے مرن دے دفن دے بعد رو پیو میں معافی منگدا ٹر گئی اس بھین مل گیا اس بھوسل واسطے ترائی دیاں دا پانی آدھے اماں میری رول موئی بھین کو غسل لے سائن بھائی غلام علی غسل شروع کی دے مانگا بیڑا دیر جو تھئی اماں دیر شرط نہیں دیر کیوں لائیے ہی آدھے مر ونی ماں تری بھین جو میں کو منہ تے پانی نہیں پاونی اماں میری بھین جو منہ تے پانی نہیں پاونی میری بھین کے گل یاد ہے ہاں میں کان لائن تا آدھی پی آئی نہ پا پا پانی منہ میرے دے تے میں تسے پیو دی دیا رو گیا دے میرا بابا پانی آئے.